نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان قرآن، شان قرآن۔ انشاءاللہ قاری صاحب آپ کو شان قرآن سنائیں گے، تو تشریف لاتے ہیں حضرت مولانا عابد بھٹوی صاحب۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ مائک دے سا کھچ لیا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم انی اسألک علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا۔ یاری کو بند کر کے پنگے لگ جانا بار بار، چلن دیکھ تھا دینا۔ اللہم انی اسألک علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا۔ رب زدنی علما قال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحکیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا۔ وقال النبي صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به
آخرین او کما قال علیہ السلام یا الہی جب تک میرے جسم میں جان رہے یا الہی یا الہی جب تک میرے بدن میں جان رہے بس میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے اور تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں الہی گر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں الہی تو رحیم بھی ہے تو کریم بھی ہے تیری ذات سب سے عظیم بھی ہے تو کرم اپنا عطا مولا تو کرم اپنا عطا مولا بس تیرے کرم پہ ہم کو یقین ہے واجب الاحترام بزرگوں بھائیوں اور انتہائی عزت و احترام دلائق پردہ نشین اسلامی روحانی ماں بہنوں اس مسجد دی انتظامیہ اس مسجد دے امام و خطیب اور اس پروگرام دے منتظمین اللہ ساڑی ساریاں دی اس پروگرام دے حوالے دے نال محنت کوشش کاوش آنا بیٹھنا سننا سنانا مقبول و منظور فرمائے اور اللہ اس حاضری دی بدولت سانو سارے انو قیامت والے دن اپنے پیارے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شفاعت دا حقدار بنائے اور اللہ آپ علیہ السلام دے ہتھاں دے وچوں حوض کوثر دے جام نصیب فرمائے حضرات میرے تو پہلے ماشاءاللہ تسی جاندار شاندار عالمانہ فاضلانہ خطابات سن چکے ہو اور ماشاءاللہ شیر اہل حدیث حضرت مولانا اسقد ربانی صاحب حافظہ اللہ تعالی اللہ انہاں دے علم دے اندر عمر دے اندر جوانی دے اندر زندگانی دے اندر اللہ برکت پائے ماشاءاللہ لڑیاں پرو دیتیاں دلانو سکون پہنچا دیتا ہے اور استاد محترم جناب قاری المقری استاد القراء محترم جناب قاری سہیل عدنان صاحب حافظہ اللہ تعالی استاد محترم دی موجودگی دے اندر میں تے صرف سبق سنان واسطے کچھ چند گلاں تساں احباب دے پیش خدمت کراں گا اللہ کولو دعا ہے کہ اللہ میں گنہگار نو حق سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے ماشاءاللہ بڑی خوشی ہو رہی ہے کہ محترم جناب حاجی اصغر صاحب اور محترم جناب حضرت مولانا عمران خوشی صاحب حافظہ اللہ تعالی اوہنا دی محنت اور اوہنا دی کوشش دا اللہ رب العالمین نے مل موڑے ہے کہ مسجد ساری کھچا کھچ پڑیے اور باہر سڑک تے لوگ کھڑے اللہ کو دعا ہے کہ اللہ ساریاں دا آنا محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول فرمائے حضرات میرے ذمہ جو موضوع لگایا گیا ہے میں انشاءاللہ چند باتاں تسا احباب دے سامنے کراں گا کہ عظمت قرآن شان قرآن کی چیز ہے اور ایک ایسی کتاب بابرکت کتاب ہے اور قربان جاواں میرے اور تساں تو اس امت محمدیہ تو کہ اللہ رب العالمین نے اس امت دا نصیب کتنا اچھا بنایا ہے کہ اللہ رب العالمین نے
جتنے بھی خصوصیات والیاں چیزاں سن ساریاں اللہ نے اس امت دی چولی پا دی. کس طرح کہ اللہ رب العالمین نے نبی او نصیب فرمایا ہے جڑا سارے نبیاں دا امام بن کے آیا ہے. اس امت نو اللہ رب العالمین نے عبادت واسطے مرکز او نصیب فرمایا ہے جڑا ساری دنیا تو آلہ ہے، جنوں مکہ اور مدینہ دے نام نال یاد کیتا جاندا ہے. حضرات ایک ایسا بابرکت مہینہ جنوں رمضان المبارک دے مہینے دے نام نال یاد کیتا جاندا ہے، جڑا سارے مہینیاں دا سردار اللہ نے اس امت نو نصیب فرمایا ہے. اور اس امت دے مقدر اور قسمت دے کیا کہنے کہ اللہ رب العالمین نے تحفے دے اندر ایک ایسی بابرکت اور منزل من اللہ قرآن جیسی پاکیزہ کتاب ایسی اس امت نو نصیب فرمائی جڑی پہلے کسی امت دے حصے دے اندر نہیں آئی. اور کیسی کتاب ہے میں بیان کراں، مولانا اسقد ربانی صاحب بیان کرن یا دیگر علماء کرام خطباء اعظام اپنے اپنے انداز دے اندر قرآن دی شان بیان کرن، او اپنی جگہ. لیکن قربان جاواں قرآن او بابرکت کتاب ہے جس بابرکت کتاب دیاں تعریفاں خود اللہ رب العالمین دی ذات کر رہی ہے. اور کس انداز دے اندر آؤ ذرا غور کرتے جانا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام تے اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا. کتے اللہ فرماندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. اور کتے مال کے کائنات دا قرآن اس انداز دے اندر بولے آئے نام. اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا. اور کتے اللہ رب العالمین دا قرآن دی شان دے اندر اس انداز دے اندر بولے آئے نام. اللہ فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. حضرات قرآن دی عظمت قرآن دی زبانیوں اگر میں قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے سناندا جاواں نا رات ختم ہو سکتی ہے، بات ختم نہیں ہو سکتی. لیکن آؤ ذرا میں اپنے موضوع اگے چلاواں. اللہ اکبر. اللہ مالک کائنات نے اس بابرکت کتاب نو کیسی شان تے عزت نصیب فرمائی ہے نا. کوئی ظالم کوئی صرف پھریا تے یہ گل کر سکتا ہے نا جناب جی یہ کیڑی شان ہے کیڑا مقام ہے. اپنیاں تعریفاں اپنے کیتی جا رہا ہے نا یہ کیڑا مقام تے شان ہے. اللہ اکبر. اللہ حضرات دیکھو نا یہ دنیا دی فطرت تے رواج ہے نا جیڑا بندہ اپنیاں تعریفاں اپنیاں خوبیاں اپنی زبانی بیان کرے نا لوگ انہوں کوئی اچھا گمان نہیں کر دے، لوگ اس بندے دے بارے کوئی اچھا تصور نہیں کر دے. کوئی اعتراض کر سکتا جناب قرآن دا کیڑا مقام ہے، قرآن اپنیاں تعریفاں خود ہی کیتی جا رہا ہے نا. نہیں نہیں وہ کائنات دے لوگوں الفضل ما شاہدت به الاعداء مقام تے عزت ہوئے جنیاں دشمن بھی تعریفاں کرنا جادو ہوئے جڑا سر چڑھ کے بولے. اللہ اکبر. اللہ سیرت ابن حشام دوسری جلد دی روایت میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد انج گل نہیں بننی نبی دا نام آئے پیار تے محبت دا مظاہرہ کرو. میں تے اس نبی دے بارے پیار تے محبت دے نال گلی گلی اس بات دا دعویٰ اور مظاہرہ کرنا پھرنا کہ لوگوں کس نبی دے میں حدیث سنا رہے ہیں، کس نبی دی بات سنا رہے ہیں، میں کس نبی دے نام تے درود پڑھا رہے ہیں نام جس نبی دے بارے میں پیار دے نال کہنا چاہنا کہ اتارا ہے اللہ نے قرآن جن پر اتارا ہے مولا
قرآن جن پر ہو لاکھوں کروڑوں سلام ان پر کن پر جا جا کے پیارا جو غاروں میں رویا اللہ سانو نہ غاراں دیاں حاضریاں نصیب فرمائے اللہ بار بار انہاں جگہ تے بلائے نام جا جا کے پیارا جو غاروں میں رویا وہ امت کی خاطر پریشان ہویا ہو جائے یہ جان میری قربان ان پر ہو جائے یہ جان میری قربان ان پر ہو لاکھوں کروڑوں سلام ان پر کن پر دو عالم کی رحمت جو بن کر ہے آیا دو عالم کی رحمت جو بن کر ہے آیا اور ختم نبوت کا ہے تاج پایا ہو گئی نبوت ہے اتمام جن پر ہو لاکھوں کروڑوں سلام ان پر اللہ اکبر اللہ میرے اور تسانے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دی عادت مبارکہ سینہ نبی علیہ السلام روزانہ بیت اللہ دے اندر آ جایا کر دینا میرے محبوب ہاتھ بن لیا کر دے نماز دی حالت دے اندر قیام دی حالت دے اندر رب دے قرآن دیاں تلاوتاں کر دینا اللہ اکبر اللہ یارو کتنا سہانا منظر ہوئے گا نا جدو اکھاں دے سامنے رب دا کر بیت اللہ ہوئے گا نا قرآن پڑھن والا صاحب قرآن ہوئے گا نا نبوت والی مٹھڑی زبان تو قرآن دیاں آوازاں نکل رہیاں ہون گیاں سبحان اللہ میں تے سمجھنا کائنات دے لوگو دشمن تے دشمن لوکی رہ گئے پرندے ہواواں دے اندر رک جایا کر دے ہون گے نا ہواواں ساکت ہو جاندیاں ہون گیاں کیوں نبی علیہ السلام قرآن دیاں تلاوتاں کر رہنے نا اللہ اکبر اللہ آج تیرے اس نرس خالصہ دے اندر قرآن دیاں تلاوتاں جناب محترم کاری عمران خوشی صاحب کرنا اسی بڑے انہماک تے پیار دے نال قرآن دیاں تلاوتاں سنیے آج اس مسجد دے اندر استاد محترم جناب کاری سہیل عدنان صاحب قرآن دیاں تلاوتاں کرن دلان دے اندر سکون اتردا ہے نا دل کردا زیادہ تو زیادہ قرآن دیاں تلاوتاں کر دے رہن کوئی زیادہ چاہت رکھن والا ہوئے نا کہندا رمضان دا مہینہ آئے گا میں لاہور مرکز قادسیہ دے اندر جا کے سدیس پاکستان کاری عبدالودود صاحب دے قرآن سنا گانا ہائے کوئی زیادہ دل دے اندر تڑپ رکھن والا ہوئے تے کہندا ہے اللہ تیرا کی جانا ہے کائنات دیا ربا میرا اے رمضان دا مہینہ تیرے بیت اللہ دے اندر ہی کیوں نہ لکھے آ جائے اللہ رمضان دا مہینہ میں تیرے کار دے اندر کیوں نہ گزارا اللہ امام کعبہ سدیس صاحب حفظہ اللہ قرآن دیاں تلاوتاں کر دے ہون اللہ کاری شریم قرآن دیاں تلاوتاں کر دے ہون ماہر المعیکلی قرآن دیاں تلاوتاں کر دے ہون اللہ خالد الغامدی قرآن دیاں تلاوتاں کر دے ہون اللہ تیرے کردہ سین ہوئے اکھان دے سامنے بیت اللہ ہوئے اللہ ایسا منظر تے ماحول نصیب فرما اللہ اکبر اللہ یارو اے اپنی اپنی تڑپ تے تمنا تے چاہت تے حسرت نام او میں قربان جاواں اونا لوگاں تو جنہاں نے قرآن بھی سنیا تے بیت اللہ دے اندر سنیا قرآن بھی سنیا تے اکھاں دے سامنے بیت اللہ ہے نا تے قرآن سنیا تے صاحب قرآن دی زبان تو سنیا قرآن سنیا تے امام الانبیاء دی زبان تو سنیا ہے نا سبحان اللہ اللہ اکبر اللہ دعا کرو اللہ سانو نا جگہ دیاں حاضریاں نصیب فرمائے کیوں جی دل کردہ ہے نا کیوں جی اللہ سانو سارے اس جگہ دی حاضری نصیب فرمائے میں تے بار بار اللہ دے کولو جتھے جاواں اے پیار تے محبت دے نال دعاواں کرنا کہ اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے اللہ او دن چھیتی آوے
اسی سارے مدینے جائے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے مکے دیاں سونیاں گلیاں جتھے لائیاں نبی جی نے تلیاں مکے دیاں سونیاں گلیاں جتھے لائیاں نبی جی نے تلیاں مدینے دیاں سونیاں گلیاں جتھے لائیاں نبی جی نے تلیاں جو ہستیاں دیکھن چلیاں اللہ خیر دے نال پہنچاوے اگ بڑک دیے وچ سینے کہندا جانا ہے مکے تے مدینے کہندا جانا ہے مکے تے مدینے کوئی ملتان جائے کوئی اکاڑے جائے کوئی لاہور جائے کوئی چنگ جائے کوئی اگائیں لنگ جائے پر اساں جانا مکے تے مدینے بولو جانا مکے تے مدینے کڈے قسمتاں والے جینے جنہ ڈیرے اوتھے لائے سبحان اللہ مکے دی گل ہوئے تے میرے کولوں رہیا نہیں جاندا میں پیار تے محبت دے نال تیرے سامنے مزید بیت اللہ دے مناظر کیوں نہ پیش کردا جاواں میں تے پیار دے نال اس جگہ دے بارے اس طرح کیا کرنا نا کہ لوگو دن کولوں ود لوگو رات ہے مکے دی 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 کدی جا کے دیکھو کدی جا کے دیکھو برسات تے مکے دی دن کولوں ود لوگو رات ہے مکے دی اور کیسا مکہ کڈا سونا لگدا حرم دا نظارہ ہے کڈا سونا لگدا حرم دا نظارہ ہے حرم دے وچ لوگو رب دا دوارا ہے کڈا سونا لگدا حرم دا نظارہ ہے کڈا سونا لگدا حرم دا نظارہ ہے حرم دے وچ لوگو رب دا دوارا ہے سانوں وی دکھا دے مولا سانوں وی دکھا دے برسات تو مکے دی دن کولوں ود لوگو رات ہے مکے دی اور جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے اس ویلے لوکو اوندا ٹھر جاندا سینہ ہے جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے اس ویلے لوکو اوندا ٹھر جاندا سینہ ہے منگ لو دعاواں منگ لو دعاواں جنوں چاہتے ہے مکے دی دن کولوں ود لوگو رات ہے مکے دی اور کیڑا مکہ حرم دے وچ لوگو زم زم پانیے کو سبحان اللہ حرم دے وچ لوگو زم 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 پانیے حرم دے وچ لوگو زم زم پانیے سونے اس پانی دی عجیب کہانیے حرم دے وچ لوگو زم زم پانیے حرم دے وچ لوگو زم زم پانیے سونے اس پانی دی عجیب کہانیے کہانی جے سناواں کہانی جے سناواں نہیں بات مک سکے گی بس دن کولوں ود لوگو رات ہے مکے دی اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम आका अलैहिस्सलातु वस्सलाम बैतुल्लाह दे अंदर रब दे कुरान दियां तिलावतां कीता करदे सन। लोग आके मेरे नबी दा कुरान सुनिया करदे और जड़ा मेरे नबी दी जुबान तो कुरान सुनदा ओ मेरे नबी दा ही बन के रह जाया करदा। अल्लाहु अकबर। मक्के वालियां ने सोचिया दिन रात लोग नबी दे नाल मिलदे जा रहे ने ना, क्यों ना होए असीं इहदी दावत नूं बंद कर दईए, क्यों ना होए असीं इहदे कुरान दी आवाज़ नूं दबा दईए, क्यों ना होए असी जनाब जी इन्हां दे अंदर मुसीकी गाना बेहयाई आम कर दईए ना। पहले इन्हां ने प्लानिंग बनाई है ना, कंजरियां खरीदियां, हर जगह ते गाने दियां महफिलां आम हो गईयां, लोगों ने इन्हां वर गलाना बहकाना शुरू कर दिता है ना, ताकि लोग कुरान तो दूर हो जान। अल्लाहु अकबर। लेकिन जदों लोग मेरे नबी दी जुबान तो कुरान सुनिया करदे, अल्लाह दी कसम बेहयाई दी तरफ नजर उठा के देखन ते दिल ही नहीं सी करदा। अल्लाहु अकबर। लोग फिर भी मेरे नबी दा के कुरान सुनिया करदे। मक्के वाला ने समझिया अगर असी ये चाहने कि इहदी दावत नूं बिल्कुल दबा दिता जाए ते लॉकडाउन करिए, लॉकडाउन कर दईए, कर्फ्यू ला दईए कि बैतुल्लाह दे गिरद कोई बंदा ना आए जदों मुहम्मद बैतुल्लाह दे होण सल्लल्लाहु अलैहि वसल्लम। इन्हां ने कहा कि जदों बैतुल्लाह दे अंदर नबी अलैहिस्सलाम होण ना, कोई बंदा बैतुल्लाह दे करीब ना आए। क्यों? नबी अलैहिस्सलाम कुरान पढ़नगे, लोग कुरान सुननगे, जिन्ने कुरान सुन लिया वो नबी दा हो के रह जाएगा ना। अल्लाहु अकबर। दिन इन्हां ज़ालिमां ने जनाब प्लानिंग बनाई है ना, कमेटी तश्कील दी, इन्होंने फैसला जारी कर दिता है। अल्लाहु अकबर। लेकिन लोगों जदों रात दा सुनाटा छाया, रात दा अंधेरा छाया, मेरे नबी ते अपनी आदत मुबारका दे मुतालिक जनाब जी अपनी आदत दे मुताबिक बैतुल्लाह दे अंदर आ गए, कुरान दियां तिलावतां कर रहे ने नाम। अल्लाहु अकबर। जदों रात अंधेरी छा गई, रात गहरी छा गई है नाम, सरदार अबू सुफियान एक साइड तो लुकदा लुकांदा बैतुल्लाह दे अंदर आ गया है नाम, बैतुल्लाह दे पर्दियां दे विच छुप के बैठ गया। थोड़ी देर गुजरी, इधरों सरदार अबू जहल भी आ गया है नाम, इन्हें देखे अंधेरा कोई बंदा नजर नहीं आ रहा, ये भी बैतुल्लाह दी दीवार दी ओट लैके छुप के बैठ गया है नाम। अल्लाहु अकबर। किस वास्ते तुसी सोचदे होगे नबी कुरान पढ़ रहा है, इन्होंने कोई हमला करना होएगा, नबी अलैहिस्सलाम दे बारे इन्होंने प्लानिंग बनाई है, लिहाजा नबी अलैहिस्सलाम दी दावत नूं खत्म करना। ना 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 ना, नबी अलैहिस्सलातु वस्सलाम कुरान पढ़ते जा रहे ने, काफर कुरान सुन के अपने दिलां नूं सुकून पहुंचाते जा रहे ने। आका कुरान पढ़िया, मेरे नबी ने कुरान दियां तिलावतां खत्म कीतियां, नबी अलैहिस्सलाम अपने घर दी तरफ जा रहे ने नाम। इधरों सरदार अबू सुफियान अपनी साइड तो नीवा होके निकल गया है नाम, दूसरी साइड तो बदबख्त अबू जहल भी अपनी साइड से निकल गया। रात जांदियां जांदियां अचानक बैतुल मक्के दे एक चौक दे अंदर इन्हां दोवां सरदारां दी आपस दे अंदर मुलाकात हो गई है नाम। अबू जहल ने देखिया सरदार जी खैर ते है, लोग ते नींद दी गोश दे अंदर आराम कर रहे ने ते तुसी रात किवें गलियां दा कट्टा छान रहे। अल्लाहु अकबर। अबू सुफियान सहम गया, घबरा गया, मैनू दसां ते की दसां, मेरे नाल गल करां ते की गल करां। सुबह सी ते फैसला जारी कीता सी ना, ए अबू जहल कहन लगया मैनू लातो मनात उज़्ज़ा दी कसम है, मैनू हुबल दी कसम है, तेरी गल दा किसे नू पता नहीं चलन देंगा, मैं तेरी गल किसे दे नाल शेयर नहीं करांगा। अल्लाहु अकबर। जदों इन्हें तसलियां दिलाया, यकीन दिलाया ना, ते अबू सुफियान बोलिया, कहन लगे सरदार जी अगर वाकई तुसी मेरी गल ते पर्दे पाओगे ना, अल्लाह दी कसम जदों दिन होया करदा पाबंदियां नहीं सन लगियां, मैं जनाब रोजाना अपने भतीजे दी जुबानियों कुरान सुनिया करदा सना। ए सरदार अज पाबंदियां लग गईयां, सारा दिन कुरान सुनन तो बगैर ही गुजर गया सी ना। सरदार हुण रात दा अंधेरा छाया, नरम गरम बिस्तर ते लेटिया, मैनू औलाद दे अंदर चैन नहीं आ रहा, मैनू बीवी बच्चियां दे अंदरों सुकून नहीं मिल रहा। सरदार मैं अपने नरमो गरम बिस्तर ते लेटिया, मैनू बिस्तरा वड वड के खा रहा सी ना। ओए अबू सुफियान मुहम्मद ते सीने काबा दे अंदर कुरान दियां तिलावतां करदे होणगे, तू कैसा न कड़मा नवाना है अपने बिस्तर ते लेटिया है ना। जान अगर चाहना है कि तेनू सुकून मिले, मेरे भतीजे कुरान दियां तिलावतां करनियां ने, जाके कुरान सुन लेना। अल्लाहु अकबर।
سردار ابو جال جی سچی پوچھو نا دل دے سکون واسطے میں بھتیجے دی زبانیوں قرآن سنن واسطے آیا سام. سبحان اللہ سبحان اللہ. جدو سردار ابو سفیان نے جواب دیتا ہے تے ابو جال نو کہن لگے ہن حوصلہ ہو گیا, ہمت ہو گئی کہ گل تے جڑی ایسی ہو تے کھل گئی. کہن لگے اچھا سردار جی ہن تسی بھی دسو نا تسی کتھوں آ رہے. ابو جال بھی ایویں ونگا جا منہ کر کے میں کی دسنا جی میرا بھی نہیں سی گزارا ہوندا تے میں بھی قرآن سن کے آ رہا. سبحان اللہ. ایک کہن لگے کہ ہے تے سچا ہے جڑا کلام پیش کر دے اندے اندر شک کوئی نہیں, پر جے منیے تے ساڈی نک نہیں رہندی. آ نک ہے نا جڑا نک اے بندے نو کسے کام دا نہیں جے چھڈدا. اے نک دی نہ منو رب دی منو اللہ رسول دے منو اور جویں او چاہو میں اپنی زندگی گزارو. انہاں ظالماں نے اپنی زندگی برباد کیتی آخرت تباہ کیتی تے صرف اس نک پیچھے. کہن لگے جناب اگر اسی ان دی گل منیے دا کلمہ پڑھیے دی دعوت تے کن دھریے تے ساڈی نک نہیں رہندی. وگرنہ جڑا اے کلام پیش کردا ہے لا ریب کتاب ہے بے عیب کتاب ہے. حضرات میں پہلے دسیا ہے کہ الفضل ما شاہدت بہ الاعداء, جادو اوے جڑا سر چڑھ کے عزت تے مقام تے مرتبہ ہوئے کہ جندہ دشمن بھی اعتراف کرن. حضرات مکے دے دشمن تے کافر تے مشرک او ظالم جنہ دن رات میرے نبی نو تنگ کیتا ہے, لیکن جدو قرآن دی واری آئی تے گوائیاں دین تے او بھی مجبور ہو گئے کہ قرآن دے اندر ایک ذرا برابر بھی شک نہیں ہو سکتا. حضرات ایک ایسی کتاب ہے, آؤ ذرا میں ایک دو گلاں کر کے سلام کرام میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. آقا علیہ السلام دا نام آئے میں پہلے کیا پیار تے محبت دا مظاہرہ کرا کرو کیتا کرو نام. اللہ اکبر اللہ. نبی علیہ السلام دی حدیث صحیح بخاری دے اندر اللہ رب العالمین دا قرآن بھی اپنے بارے بڑا پیارا اعلان کر رہا ہے. اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ للمؤمنین ولا یزید الظالمین الا خسارا. اللہ فرماندے نے کائنات دے لوگو قرآن نو میں شفا بنا کے نازل فرمایا, قرآن نو میں مومنہ دے واسطے رحمت بنا کے نازل فرمایا. اللہ اکبر اللہ. قرآن دی عزت دے اندر شک کوئی نہیں, قرآن دے مقام دے اندر شک کوئی نہیں, قرآن دے شان دے اندر شک کوئی نہیں. اللہ اکبر اللہ. بلکہ لوگوں میں تے کہنا جویں اللہ نے قرآن نو عزت دیتی ہے, قرآن نو رتبہ دیتا ہے, مقام دیتا ہے, شان دیتا ہے, انعام جڑا بندہ قرآن نو سینے لا لیندا ہے, قرآن نو اپنی زندگی دے اندر شامل کر لیندا ہے نا, اللہ اس بندے نو بھی قرآن دی طرح اونچا مقام نصیب فرما دیندے نے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. اللہ فرماندے نے نبی علیہ السلام دا فرمانے نام محبوب نے فرمایا کائنات دے لوگوں جیڑی قوم قرآن نو سینے لا لوے اللہ اس قوم نو عزتاں تے بلندیاں نصیب فرما دیندے نے, اور جیڑی قوم قرآن نو پسے پشت ڈال دے قرآن نو چھڑ دے وے نام اللہ اس قوم نو تباہ و برباد کر دیندے نے. اللہ اکبر اللہ اللہ. حضرات پتہ ہے چلیا عزت چاہنے تے قرآن نو سینے لانا ہوئے گا نام, اگر مقام چاہنے تے قرآن نو سینے لانا ہوئے گا نام, اگر اے چاہنے کہ ساڈا دنیا دے اندر ایک سٹیٹس ہوئے, مقام ہوئے, معیار ہوئے, گریڈ ہوئے نام, پرسنالٹی تے شخصیت دے اسی مالک بن جائے نام. او میرے پیارے او قرآن دے نال پیار پا لو, اللہ تہاڈا پیار لوگاں دے دلاں دے اندر پا دین گے نام. قرآن دے نال محبت تسی کر لو, اللہ تہاڈے واسطے اپنی محبت دے در کھول دین گے. اللہ اکبر اللہ. آؤ ذرا غور کر دے جانا, مالک کائنات نے فرمایا قرآن نو میں شفا بنا کے نازل فرمایا ہے نام, قرآن نو میں رحمت بنا کے نازل فرمایا ہے. اللہ دسو تے صحیح نا قرآن کیویں شفا ہو سکدا ہے؟ آج بڑیاں بیماریاں
کتے کرونا دی وبا ہے، کتے ہیپاٹائٹس، کتے فلاں کتے فلاں، اللہ لوگ تے بڑے پریشان حال نے نا اللہ بیماریاں دے علاج دی خاطر لوگ کتے قبراں تے جا کے سر جھکا رہے، کتے علاج دے واسطے تاگے تے کڑے تے چھلے پا رہے، کتے علاج دی غرض دے نال کتے ڈاکواں دی جناب جی ڈاکٹراں دی شکل دے اندر ڈاکواں کولو جا کے لٹیج رہنے نا اللہ سمجھ نہیں آندی ایسی بیماریاں والے حالات دے اندر اسی جائیے تے کیڑے پاسے جائیے۔ مالک کائنات نے فرمایا او کملیا میں تے تیرے واسطے شفا خانہ ہی تینوں دے چھڑیا سی نا، تو تے شفا خانے نو کنڈ پیچھے سٹیا دنیا دیاں شفا خانیاں دے پیچھے نس پیا اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ۔ اللہ فرماندے نے لوگوں قرآن نو میں شفا بنا کے نازل فرمایا۔ ہن شفا کس طرح ہے؟ صحیح بخاری دی حدیث ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے چند صحابہ اکرام دے چھوٹا جا قافلہ کتے روانہ کیتا ہے نام۔ اس حدیث دے راوی جناب حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی نے نام فرماندے لوگوں راہ جاندے ہاں ساڈا زادے راہ ختم ہو گیا ہے نام، ایک پنڈ ایک بستی ایک دیہات دے کولو ساڈا گزر ہویا ہے، اسی سوچیا کیوں نہ ہوئے پنڈ والیاں دے کولو جا کے کھانے دا مطالبہ کریے، لیکن فرماندے نے جدو پنڈ والیاں دے کول گئے پنڈ والے نے کھانا کھلان تو انکار کر دیتا ہے، انہاں نبی دے صحابہ دا دل دکھا دیتا ہے نام۔ اللہ اکبر اللہ تھوڑی دیر گزری ادھر پنڈ دے سردار نمبردار وڈیرے چودھری نو کسے موزی چیز نے ڈنگ مار لے آئے نام، انہیں اپنے عام خاص طبیب حکیم تے ڈاکٹر بلا لینے نام، لیکن اتھے سارے ڈاکٹر سر پھڑ کے بہ گئے کہنے لگے سردار جی نمبردار جی ساڑی تے سمجھ تو گل بارے نا، ساڑے کول اس جناب جی وبا دا علاج کوئی نہیں، ساڑے کول اس مرض دی شفا کوئی نہیں، ساڑے کول اس زہر دا جناب جی تریاق کوئی نہیں۔ اللہ اکبر اللہ ایک وچوں بولیا کہنے لگے سردار جی وہ جڑے تھوڑی دیر پہلے اپنے کول آئے سن نام اور انہوں نے اپنے کول آ کے کھانے دا مطالبہ کیتا سی وہ کوئی دور نہیں گئے اپنے پنڈ دے نال ہی ایک جگہ تے خیمہ زننے، اگر تہاڈی اجازت ہوئے تے اسی انہاں کولوں پتہ کریے ہو سکدا انہاں دے وچ کوئی سیاںا بندہ کوئی سمجھدار کوئی حکیم طبیب ڈاکٹر ہوئے۔ جناب ابو سعید بیان کر دینے کائنات دے لوگوں ساڈا تے اپنا حال بھوک دے نال برا ہویا سی نام، بھوک تے پیاس دے نال ستائے تے چور تے ٹٹے اسے وجہ کر کے پنڈ دے قریب ہی بیٹھ گئے سا نام، ہن چلن دی ہمت نہیں چلن دی سکت ختم ہو چکی ہے نام، اس واسطے اسی اس بستی دے قریب ہی خیمہ زن ہو گئے۔ اللہ اکبر اللہ لیکن فرمایا جدو اے بندہ ساڈے کول آیا انہیں آ کے اپنا معاملہ ماجرہ ساڑھے سامنے رکھے آئے نا، ابو سعید بیان کر دینے اسی سوچیا نہ تے اسی حکیم نہ کوئی طبیب نہ کوئی ڈاکٹر نہ کوئی ایم بی بی ایس ساڑھے اندر موجود ہے نا، ہاں ایک چیز ضرور ہے ساڑھے سینیاں دے اندر رب دا قرآن ہے نا، ساڑھے سینیاں دے اندر اللہ دی کتاب ہے۔ سبحان اللہ سبحان اللہ آقا علیہ السلام دے صحابی ابو سعید بیان کر دینے کائنات دے لوگوں میں اس بندے دے نال یا کوئی دوسرا صحابی اس بندے دے نال چل پہ آئے نام، اسی اس جناب سردار دے قریب پہنچے نام، اے سردار ہاتھ بندہ واسطے پاندہ کہن لگیا او سونیاں شکلاں والے ہو سونیاں صورتاں والے ہو مینو اس بیماری تو نجات دلاؤ نام۔ اللہ اکبر اللہ ہن او لوگ جڑے پہلے صحابہ نو ایک لقمہ دین تے راضی نہیں سن، ہن کہن لگے اسی 40 بکریاں بھی دیاں گے پر مینو شفا مل جائے۔ سبحان اللہ ہن ویکھو قرآن دی برکت کیسی ہے، اللہ ہن عزت بھی دین لگے ہے رب رزق بھی دین لگے ہے، قرآن دے نال پیار پا کے دیکھو رب شفا بھی دین لگے نے۔ اللہ اکبر اللہ نبی علیہ السلام دے پیارے صحابی جناب ابو سعید بیان کر دینے لوگوں میں کوئی لمبا چوڑا دم نہیں کیتا میں ادھر ادھر دیاں نہیں ماریاں۔ اللہ اکبر اللہ حضرت ابو سعید بیان کر دینے کائنات دے لوگوں او صورت جڑی ہر بچے نو زبانی یاد ہے نام او
الفاظ جڑے ہر مسلمان نو زبانی یاد نے، او پاکیزہ سورت جڑی 5 وقت نماز دے اندر اسی پڑھنے آنا۔ اللہ اکبر اللہ۔ جناب ابو سعید بیان کردے نے کائنات دے لوگوں میں سورت فاتحہ پڑھنی شروع کر دیتی ہے نا، ادھروں سورت فاتحہ ختم ہوئی ہے، ادھروں سردار اور دیاں بیماریاں ختم ہو گئیاں۔ فرماندے نے کائنات دے لوگوں میں حالے سورت ہی ختم کیتی ہے نا، اے سردار جی چھال مار کے سدھے ہو کے بیٹھ گئے نے نا۔ سبحان اللہ سبحان اللہ، کیڑا مقام اللہ دے قرآن دا پڑھے ہے۔ مالک کائنات نے فرمایا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ اکبر اللہ۔ جناب ابو سعید بیان کردے نے کائنات دے لوگوں میں سورت مکمل کیتی ہے، اللہ نے اس بندے نو شفاواں دے دتیاں نے نام، تائیں تے اللہ رب العالمین دا قرآن بولے ہے۔ اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ اللہ فرماندے نے لوگوں قرآن نو میں شفا بنا کے نازل فرمایا، قرآن نو میں رحمت بنا کے نازل فرمایا۔ حضرات اس واسطے میں دعوت دینا چاہنا، کتے لامبے جان دی ضرورت نہیں، کتے آسے پاسے پجن نسن دی ضرورت نہیں، بلکہ آؤ قرآن دے نال پیار پاؤ، اللہ بیماریاں ختم کرن گے، اللہ غربتاں مٹا دین گے، رب تیرے جناب جی خزانے اپنے خزانے دے منہ تیرے واسطے کھول دین گے۔ تائیں تے میں پیار دے نال دعوت دینا چاہنا کہ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔ میں قرآن دے ہر سپارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے۔ کلام اللہ نال دلوں پیار پاویں، اندے وچ نے لوگوں منافع ہزاراں۔ مالک کائنات نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ اللہ نے فرمایا کائنات دے لوگوں قرآن نو میں شفا بنا کے رحمت بنا کے نازل فرمایا، باعث برکت باعث عزت۔ حضرات اس واسطے سانو بھی چاہیے سی قرآن دی تلاوت کیتا کریے۔ کیوں جی میں کی کیا قرآن دی تلاوت پتہ لگ جائے گا۔ ہاتھ کھڑا کرو ہم ماشاءاللہ جڑے روزانہ قرآن دی تلاوت کردے نے، اج تو بعد انشاءاللہ سارے اسی قرآن دی تلاوت کران گے۔ او یارو کو میرے آن دا مول مڑ جائے، کوئی بندہ یہ وعدہ کر لوے کہ اج تو بعد انشاءاللہ میں روزانہ سورہ یاسین دی تلاوت کروں گا۔ کیوں جی کوئی بندہ یہ وعدہ کرتا ہے؟ ترمذی دی حدیث سے نبی علیہ السلام دا فرمان ہے، آپ علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ صبح سورہ یاسین دی تلاوت کر لیندا ہے نا، سارا دن اللہ اس بندے نو ہر قسم دیاں پریشانیاں تو محفوظ رکھ دے نے۔
اور فرمایا کہ جڑا بندہ شام سورج غروب ہون تو بعد سورہ یاسین ایک دفعہ پڑھ لینا نا، اللہ ساری رات صبح ہون تک اس بندے نو ہر قسم دیا پریشانیاں تو محفوظ رکھ دے نے۔ حضرات اگر یہ چاہنے ہیں نا ساری دکھاں تو جان چھٹ جائے، پریشانیاں تو جان چھٹ جائے، پھر قرآن نو سینے لالو، اللہ بیڑا پار کر دے گا۔ اللہ دی قسمیں اللہ دنیا آخرت عاقبت انشاءاللہ سنوار دیں گے۔ آؤ ذرا آخری حدیث تے میرا سلام میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلم، صحیح بخاری دی حدیث ہے۔ آقا علیہ السلام نے فرمایا کائنات دے لوگو، کائنات دے اندر سب تو بہترین او بندہ جڑا قرآن پڑھدا ہے تے اگے لوگاں نو پڑھاندا ہے نا۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات میں لوگاں دیاں نظراں دے اندر لکھ اچھا ہوواں، لکھ بہترین کیوں نہ ہوواں، پر اگر اللہ رسول دی نظر دے اندر میرا مقام نہیں تے میں کسے کام دا نہیں آنا۔ میرا دنیا تے بڑا سٹیٹس تے معیار ہے نا، میرا دنیا تے بڑا مقام تے گریڈ ہے نا، میں دنیا تے بڑی پرسنالٹی تے شخصیت دا مالک آنا، لیکن کائنات دے لوگو اگر اللہ رسول دی نظر دے اندر میں کسے کام دا نہیں تے میں ککھا تو ہولاواں۔ اگر چاہنے ہیں کہ اسی اللہ رسول دی نظر دے اندر اچھے بن جائیے نا، خیرکم من تعلم القرآن وعلم، آقا فرماندے نے کائنات دے لوگو بہترین او بندہ ہے نا جڑا بندہ قرآن دے نال پیار کردا، قرآن خود پڑھدا ہے اگے لوگاں نو پڑھاندا ہے نا۔ اور اللہ رب العالمین دا قرآن بھی اس بات دا اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ۔ اللہ نے فرمایا کائنات دے لوگو قرآن نو میں شفا بنا کے رحمت بنا کے نازل فرمایا ہے نا۔ اس واسطے سانو چاہیے کہ قرآن خود بھی پڑھیے، اپنے آپ بچیاں نو بھی قرآن دی تعلیم دلوائیے، گھر دے اندر بھی قرآن دی تلاوت دا جناب جی اپنے گھراں دے اندر رواج بنائیے نا۔ اللہ اکبر۔ اللہ پتہ ہے قرآن جتھے پڑھیا جائے رب دی رحمت دا نزول ہوندا ہے، اور جتھے اللہ دی رحمت ہوئے نا میں سمجھنا اوتھے پریشانیاں نہیں آ سکدیاں۔ جتھے رب دی رحمت ہوئے گی نا اولاد نیک ہوئے گی، رب دی رحمت ہوئے گی اللہ رزق دے اندر برکت پان گے، رب دی رحمت ہوئے گی نا عبادت دے اندر لذت تے مٹھاس تے سکون آئے گا، رب دی رحمت تیرے تے نہ اتردی ہوئے گی نا پھر ہاتھ اٹھان دیاں ضرورتاں بھی نہیں محسوس ہون گیاں، دل دے اندر حالے خواہش ہی پیدا ہوئے گی تے اللہ پہلے دل دیاں مراداں پوریاں کر دیں گے۔ حضرات اگر یہ چاہنے ہیں کہ اللہ ساڑیاں زندگیاں بدل دے وے، ساڑے حالات بدل دے وے، ساڑیاں پریشانیاں ختم ہو جان، غربتاں تنگیاں افلاسیاں ختم ہو جان، اولاد نیک بن جائیں، تے پھر ایک بہترین نسخہ قرآن والا، قرآن نو سینے لالو اللہ دنیا آخرت بنا دیں گے۔ آؤ ذرا میں آخر تے پیار دا مظاہرہ کردہ جاواں، قرآن کیڑی کتاب ہے؟ میں صدقے قرآن دے کاری تو، قرآن دی محفل پیاری تو، میں صدقے قرآن دے کاری تو، قرآن دی محفل پیاری تو، اے قرآن جتھے پڑھیا جاوے اوتھے رحمت فر فر پئی آوے، اے قرآن جتھے پڑھیا جاوے اوتھے رحمت فر فر پئی آوے، تے جماعت فرشتیاں دی آوے نالے یاد خدا خود فرماوے، کیا بات تے عظمت محفل دی، کیا شان تے عظمت محفل دی، اے آلائے دنیا ساری تو۔ اللہ اکبر۔ اللہ مالک کائنات نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ اللہ فرماندے نے لوگوں قرآن نال پیار پالو، میں اللہ عزت دیاں گا، ہر تہاڈی دل دی خواہش پوری کراں گا، پریشانیاں نہیں رہن گیاں، دکھ نہیں رہن گے، تنگیاں نہیں رہن گیاں۔ دل کردا ہے اللہ مینوں پراڈو دے دے، اللہ فرماندے نے قرآن نال سچا پیار شرط میں تینوں ضرور دیاں گا۔
دل کردا ہے اللہ میری کوٹھی ہوئے, بنگلہ ہوئے, میرا نام ہوئے, میرا مقام ہوئے, اللہ میں MNA ہوا, MPA ہوا, میری بھی گڈی ہوئے, میں بھی فلاں ہوا. اللہ فرماندے نے بس ایک ہی چیز ہے, قرآن نو سینے لا لے, قرآن نال پیار پا لے, منگن دیاں ضرورتاں بھی میں نہیں پہن دیاں گا, دل دے اندر خواہش ہی پیدا ہوئے گی میں تے پوریاں کر دیاں گا. حضرات اس واسطے سانو چاہیے قرآن دے نال پیار پائیے, قرآن دے نال محبت پائیے. انشاءاللہ جے قرآن دے نال ساڈا پیار ہویا, اللہ دنیا بھی کامیاب کر دیں گے, آخرت بھی کامیاب کر دیں گے. اللہ کو دعا ہے اللہ اس مسجد دے اندر پڑھن والے بچے, پڑھان والے اساتذہ اور ماں باپ والدین, اللہ سارے دیاں محنتاں کوششاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. اللہ اس مسجد دے طلباء نو کامیاب طلباء اور وقت دے امام اور وقت دے محدث اور وقت دے اللہ انہوں نے عظیم مبلغ اور دائی بنائے. اور جس طرح کہ ماشاءاللہ اپنے حاجی خلیل صاحب انہوں دا ادارہ الحرمین فاؤنڈیشن, اتھے ماشاءاللہ دن رات قرآن و حدیث دی تعلیم نو عام کیتا جا رہے ہیں. اور اس مسجد دے اس ادارے دے منتظمین اور رئیس اور مدرس انہوں دی طرف خصوصی اعلان ہے کہ اپنے بچیاں نو اس ادارے دے اندر داخل کراؤ. انشاءاللہ ماشاءاللہ بچیاں دا رزلٹ کچھ تسی پہلے دیکھ چکے ہو. قاری صاحب دی محنت ہے کہ بچے ماشاءاللہ حالے او بچے کہ جنہاں نو حالے بولن دا طریقہ بھی نہیں سی آندا, اج انہوں نے رب دا قرآن تانوں سنایا, نبی دیاں حدیثاں تانوں سنائیاں. اس واسطے اپنے بچیاں دی اگر کامیابی چاہندے ہو, اپنی کامیابی چاہندے ہو تے اپنے بچیاں نو الحرمین فاؤنڈیشن ادارے دے اندر داخل کراؤ. اللہ کو دعا ہے اللہ منتظمین دیاں محنتاں کوششاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. اللہ ساڈے ساریاں دا آنا بیٹھنا سننا سنانا اللہ قبول فرمائے. اللہ دنیا آخرت دیاں عزتاں کامیابیاں ساڈا مقدر بنائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.